السلام علیکم مارکا، کے حال اے؟ ایہہ بابے سخی محمد خوشحال دا دربار اے۔ ایہہ ددڑ ہک وادی سونتھ سکیسر ضلع خوشاب وچ جا وے۔ ایہہ بابا کدائیں 1421 ہجری دے اتھے مدفون ہن، جیہڑی روایت اے۔ تے ایہہ ہی سال 1421 انہاں دے ایہہ مزار مبارک تے وی لکھیا ہویا۔ انہاں دے متعلق بہوں ساریاں روایات مشہور ہن۔ ہک تاں ساریاں توں پہلی روایت ایہہ وے بھئی اس زمانے چ دھاڑاں پونیاں مسلماناں دی آبادی تے، دوئیاں قوماں یعنی کہ دوئے مذاہب دے لوک، خاص طور تے سکھ، انہاں آن کے مسلماناں تے حملہ آور تھینے، انہاں شہید کرینے، مرینے، مال شال کھس گھنے۔ تے آبادیاں ایہہ جئیاں جائیں بنائیاں وینیاں جیہڑیاں کجھ محفوظ ہوون انہاں حملیاں توں۔ تے ددڑ ہک اجہی جائی ہی ہے بھئی جتھے اس تے کدائیں دھاڑ پے گئی۔ تے آکھنے کہ بابے سخی قبراں چوں نکل کے لکے لکے تائیں ڈھول وگائے تے دھاڑاں آلے سارے انھے تھی کے تے مڑ گئے۔ ایہہ ہک روایت ہے۔ تے ٹائم گزرنے دے نال نال، وقت دے نال نال ایہہ ہن گھٹنی وینی ہے۔ یعنی ہن لوک جیہڑے نیں، ظاہر ہے لوکاں دے ذہن ذرا سائنٹیفک تھی گئے تے ہن دنیا جیہڑی اوہ ساریاں گلاں ہوراں طریقے نال وی اینالائز کرینی ہے۔ تے ایہہ ہن بہوں گھٹ گئی ہے، بہرحال اساں اپنے بچپن وچ ایہہ بہوں سنی۔ تے ہن ایہہ تقریباً نہ ہوئے دے برابر بندے ہی ایہہ گل کرینے۔ تے دوآ ایہہ وے بھئی انہاں دے متعلق اسی ایہہ وی خیر روایت ہے، ایہہ تاں اساں اپنے اکھیں وی ویکھی بھئی بندے آکھنے بھئی اوکا ممکن ہی نہیں، جیہڑا مرضی روڈا لگا ہویا ہووے، بابے سخی دا میلہ آسی تاں مینہ آسی۔ 15 ہاڑ 29 جون بابے دا میلہ ہونا۔ تے اوہ جس لے میلہ آ ونجے تاں بندے آکھنے، "واہ بھائی واہ، مینہ آونا ہے کہ بابے دا میلہ نہیں آیا۔" تے جس لے نہ آوے تاں اس ویلے بھل وینے۔ تے ایہہ اساں خیر زندگی چ ایہہ ویکھیا بھئی کئی میلے تے مینہ آنا، کئی تے نہیں آنا۔ تے جیہڑے خوش عقیدہ لوک ہن، انہاں دی نیک گمانی ہے، اوہ بہرحال اسے گلاں تے پکے رہنے بھائی بابے دے میلے تے مینہ ضرور آنا۔ تے اسی جیہڑی لوکل تمام معاشریاں دے وچ جتنے وی بزرگان دین ہونے نا، انہاں دے متعلق بہوں ساریاں شئیں مشہور ہونیاں۔ تے انہاں دے متعلق زنانیاں تے جاتک بہوں آکھنے ہونے، جس ویلے وی کوئی گل تھی ویا نا تے جکن حلفاً یا ایہہ جئی گل کرینی ہے نا تے سارے آکھنے ہونے، "ماں پٹے شخی"، یعنی شخی مینز کہ بابا سخی محمد خوشحال۔ تے اوہ وت دوئے بندیاں یقین آ وینا ہے بھئی نہیں، ہن اس ایہہ سونہہ چا چھوڑی ہے بابے سخی دی، اس واسطے ہن ایہہ گل تائیں جا رہے۔ ایہہ سامنے پہاڑی دے اُتے جیہڑا تساں دسنا پیا، ایہہ ددڑ شہر ہے۔ ایہہ سوہنا دے بہوں قدیم شہراں دے وچ شمار تھینا، بلکہ بہوں ساریاں روایتاں، بزرگ انفارمیشن ایہہ دینے کہ نہیں، ایہہ سوہنا دا ساریاں توں پرانا شہر ہے، جتھے اعوانکاری دے آباء و اجداد آن کے ڈیرہ لائے آ۔ ہک ہور شہر وی ہے نشارے دے نال لاندلے پاسے نکا جیہا مڑاواں، دوئی اوہدے متعلق روایت ہے کہ اوہ پرانا شہر ہے۔ ایہہ دربار دے نال بالکل ملحق مسیت ہے۔ تے اس تے وی ماشاءاللہ بڑا کم تھی ہویا۔ ایہہ نال پرے جنازہ گاہ وے تے ایہہ مسیتی دے ویہڑے وچ کوئی پرانیاں قبراں وی ہن۔ ایہہ پہلے ظاہر اسی کچی وی ساں ویکھیا تے ایہہ قبراں انج یار موجود ہیاں۔ ہن وت ایہہ پکی تھی گئی، فرش شرش بجھ گئے تے اس واسطے ایہہ وت وی قائم ہن۔ تے میڈا مقصد صرف تساں ایہدی سیر کراونا، کوئی جیہڑی گل بات میں کرنا پیاں یا اس دے وچ اپنا پوائنٹ آف ویو دینا پیاں، ایہہ میڈا ذاتی ہو سکنا، اجتماعی نہیں، تے نہ ہی میڈی کوئی کدائیں دل آزاری مطلوب ہے۔ ایہہ ہن جیہڑا سامنے تساں نکا جیہا راہ نظر آنا پیا کچا، تے اگوں قبراں پئیاں دسنیاں، ایہہ اس توں چنگا بھلا کھلا ہونا ہے۔ تے ہن ایہہ کافی تنگ تھی گیا، اتھے قبراں ہور وی بن گئیاں۔ تے اس توں اگاں پار ایہہ جیہڑی پہاڑی پئی نظر آنی اے، ادھوں پکی سڑک آنی اے۔ چاہیدا تاں ایہہ اے کہ جتنا ایہہ بابے دی شان و شوکت اے، اساں پروں سڑک سدھی دربار تائیں آننی چاہیدی۔ پر ہن تاں ایہہ قبرستان اتنا زیادہ پھیل گیا بھئی ہن سڑک سدھی توڑ تاں نہیں آ سکنی۔ پروں البتہ آ سکنی اے تے اتھوں وت قبرستانے آلی جائی او اس دے اُتے پل بن ونجے تے تاں اونج، نہیں تاں پراں گڈیاں شڈیاں کھلار کے اس تے آونا پونا۔ تے سوناں دے وچ جیہڑے دربار ہن، انہاں دے وچوں ایہہ سارے نال سردار دربار ہے۔ باقی وی ظاہر ہے آباء و اجداد ہن، اساڈے بزرگان دین ہن، انہاں دا احترام اپنی جائی تے، لیکن بابا سخی جیہڑا ایہہ ہک بہت وڈا بزرگ ہو گزریا۔ السلام علیکم، رب راکھا۔